سرکار مدینہ سرور قلب سینہ صلی اللہ علیہ وسلم آپ ایک مرتبہ کی دھیویں دے پین صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین بنالن ایک بچہ جڑا سند سیدنا امام حسین دا ہم عمر جناب والا رحمت للعالمین نبی نے او بچے کو اٹھائے اپنی گود وچ بلائے تے آقا نے پیاری فرمائے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین حیران اوے تا سڈے آقا رحمت دی جان اے بچہ کون اے جن اوتے رحمت للعالمین دے اتنا احسان ہے حضرات نے وقار صحابہ کرام نے عرض کیتی ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا اے بچہ کون ہے سید المرسلین خاتم النبیین شفیع المذنبین صلی اللہ علیہ وسلم نے فرمائے اے میرے غلامو اے بچے ایک نی عجیب منظر دکھائے میرے نواسے سیدنا امام حسین دے کٹھے اے کھردا کھڑا ہا جتھا میرے نواسے امام حسین دے قدم آنے ہن اے بچہ اون جہدی مٹی اٹھا کے چم کے اپنے اکھاں تے لیندا ہا جڈنک نے ای او خاک اٹھائیے چم تے اپنے اکھیاں تے لئیے بس اوڈی کنے ای اپنی جا میں محمد دے دل چ بنائیے حضرات نی وقار کیا شان سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی حکمت دے لقمان بھی امام حسین بصیرت دے سلیمان امام حسین داعی ایمان بھی امام حسین قاری قرآن بھی امام حسین با کمال بھی امام حسین بے مثال بھی امام حسین میں زیادہ خطابت نہ چھکاواں جگر گوشہ بتول بھی امام حسین نواسہ رسول بھی امام حسین جنہاں نے نانے دے دین دی خاطر اپنے بیٹے بھتریجے بھانجے دیگر عزیز و اقارب دیاں لازوال قربانیاں پیش کر کے ہمیشہ ہمیشہ واسطے اسلام کو بلند کیتے یزیدیت دم تروڑ گئیے حسینیت ہمیشہ واسطے زندہ ہو گئیے لوگا دن جڑا مردے وچ روح پاوے اکوں عیسیٰ ابن مریم آدن میادان جڑی آرام فرما امت چرو پاوے جڑا آرام فرما امت چرو پاوے حسین ابن علی آدن میں پڑھا چاہ شاعر دائے جیندی چمک تو جہان چمک جیندی چمک تو جہان چمک حسین اس روشنی دانائے جیندی چمک تو جہان رمحبنال پڑھ گنو جیندی چمک تو جہان چمک حسین اس روشنی دانائے سخاوتاں جس تو خیر منگن سخاوتاں جس تو خیر منگن حسین ایسے سخی دانائے یزید باغی دی بیت کنڈ او قبول کرتا عجیب گلے قبول کرتا عجیب گلے حسین زہرا دلال سونا حسین زہرا دلال سونا حسین خون علی دانائے جندی چمک دوں حضرات نے وقار کربلا دے اندر خانوا دے رسول اہل بیت طہار دے گل بدن معصوم شیر خار بچے یزیدی وحشت دے خلاف او مظاہرہ کیتے کہ تاریخ انسانی این مثال گھن آون کنے کاسرے حضرات نے وقار یہ وجہ علامہ محمد اقبال قلندر لاہور بھی فرمائے آپ نے کیا فرمائے تارے ما از خماش لرزان
روز تازہ یز تکبیر او ایمان ہنوز تار از خماشی لرزاں ہنوز تازہ یز تکبیر او ہنوز حضرات دی وقار کلندر لاہور علامہ محمد اقبال رحمت اللہ علیہ نے بہت عمدہ بات کیتی ہے فرمائے نے اگر آجا ساڈے ایمان چ کوئی حرارت تا صدقہ سیدنا امام حسین دی شہادت دا کلندر لاہور علامہ محمد اقبال فرمائے تازہ یز تکبیر او ایمان ہنوز فرمایا اج اگر ساڈے ایمان وچ تازگی ہے تا تکبیر حسین دی برکت نال ہے